فرمانے یا علی جی صدقے تھے وہ میٹھا نبی فرمانے دس کے تک پجی اکے جند جی میں اجازت دے میں تا عرش دا پاوا چھے گنا سبحان اللہ اجازت دے میں تا عرش دا پاوا چھے گنا ایک دیاڑے سے علی المرتضی کنے کافر کٹھے تھی تے آئے تے پوچھو نے فرمانے علی ایک گال پوچھ دوں جے جے ویلے اسادا مردے تا اسادا ہوں کو جلا دے لوں تے توہادا مردے تے دفنے دے کیوں ہوئے کافر کو جلے دے کیوں ہیں مسلمان کو دفنے دے کیوں ہیں تے میں صدقے تھی وہاں علی محمد عربی دا پڑھیا ہویا پاک نبی دا پڑھیا ہویا تے استاد دے علم کو پرکھنا ہوئے نا والا شاگرد دے علم کنو پتہ لے استاد چوکھا تکڑا اسے مدینے آلے دے نوکرو علی المرتضی جواب لیتے فرمانے ہوئے کچرے کو ہمیشہ جلیندہ رہیں دے تے خزانے کو ہمیشہ دفنیندہ رہیں میں نے کافر دا دل اے ہے کچرا تے مسلمان دا دل اے ہے حضور دی حب دا خزانہ پر میں نے خزانے کو دفنیندہ رہیں دے او علی المرتضی حضور سے مونڈے تے جاتی کھڑے نس فرمانے کت پنی آکسی عرش تک پوچھ گیا میں جملہ دیونے ہوئے حسینیو آخری آدمی تک مکمل توجہ میں ایک گال کرن چاہتا ہوئے علی نبی دے مونڈے تے ایک دفعہ ہوئے او عرش تک پوچھ ونجے تے جڑا پاک حسین کئی دفعہ سواری پڑا ہوئے میرا پاک حسین کے تک کنہ حسین سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں یاد رکھو او لاڈلا حسین او سونا حسین حضور نماز پہ پڑھنن کانڈ دے ہوتے پلتھی مارتے چاڑھ بیٹھے سی جند جی وہ حضور ہون تسبیح ودھائیے ترے کنو ٹپیے پانچ کنو گزریے سات کنو ٹپ گئیے حضور سے چاہنے ہنیو ہی کو لہاواں ہی کو اٹھاواں تے اللہ وحدہ لا شریک دی رحمت قدرت الہی تجان دی ہے جو اے پاک حسین کیڑے کیڑے وقت کنو گزر سے کیڑے کیڑے مراحل کنو گزر سے اللہ پاک ہوں ویلے سجدے دے وچ پارت دیتی فرمائے میرا نبیہ خیال کریں میرے پاک حسین کو نالہ ہمیں بیٹھا اپنی مرضی نالے لہے بھی اپنی بیٹھا بھی اپنی مرضی نالے لہے بھی اپنی مرضی نال مدینے آلے دنوں کرو حضور سی تسبیح ودھائیے 72 تے جھولے مکی ہے نا پاک حسین تلے لتھے صحابہ فرمندن حضور دی پیشانی دے ہوتے مسلح دے نشان ہوئن صحابہ وانتے سیدہ پاک بی بی فاطمہ الزہرا کو دھانی تھی اکھیوں نے حسین کو سمجھو اج نماز دے وچ کنڈ دے ہوتے پلتھی مار بیٹھے حضور دی پیشانی مبارک تے نشان پیگن ماں تڑکے دیوڑ پئی حضور دے نوکرو پاک حسین ہاتھ بدھے تے آکھوس میری ماں کہیں آکھی جو میں حضور کو تکلیف دیوڑ گیا ہم فرمائنے میں تو سودا کرن گیا ہم نا میں نانے محمد نال سودا کرن گیا ہم فرمائنے جو اگر میرا نانا نبی اندر سردار تسبیحوں دینداری ہے حسین اپنے گول پھول دینداری ہے گول پھول دینداری ہے حضور دے نوکرو حضور صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی عظمت تو قربان تھی وہاں اے میرا پاک حسین اے لاڈلا حسین جن جی وہ حضرت داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ لکھے فرمائنے ایک جہڑے عید دا جہڑا ہوئے عید دا جہڑا تے حسین دے سنگے جتنا بال ہن سی تے بال اپنے سنگے کو دیکھیں نہ سی بولا ہی کو ریس آم دین کوئی سونے کپڑے پئی ودا ہوئے نا بولا نکا بال ہوندی ریس کرتے اپنے پیو کو دیا با میں کوئی ہو جائے کپڑے گھننے ہوئی کوئی سونی جتی پئی ودا ہوئے بولا ریس کرنے نہ دینا بائی ہو جی سونی جتی ہوئے تے پاک حسین دیچھا سی بال وڈے وڈے سونے سونے کپڑے سونے سونے سواریاں سونے سونے سنگار آلہ قسم دے کپڑے سوٹ پئی ودے ہوئن تے جند جی وہ عید دا جہاڑا ہوئے سونیاں سواریاں پاک حسین بٹھیاں تے والا آمنند لال دی بارگاہ دے وچ عرض کی تھی اکھو سنانا سی انہیں بالیں دے سواریاں تے انتہا ساری تے سواری
اساڑی سواری کوئی کہ نہیں مدینے والے دنوں کرو داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ لکھے فرمائے میرے پاک نبی سی حسین دا منہ چنیا ارکا زمین دے اتے رکھے نے گوڑے مبارک زمین دے اتے رکھے نے فرمائے حسین کون کھینے جو تیری سواری کہنی تیری سواری نانا محمد ہے نا تیری سواری میں جو بیٹھا تو کیوں پیا گھبرے نہیں آپ میری مونڈے تے چڑھا جو پاک حسین مونڈے تے چڑھے نا سی جن جو بولا پاک حسین کی گال کیتی ہے کہ آکے سہانانا محمد وہ جتنا میرے سنگتی ساتھی امیار ہیں انہوں نے سواری نے مون دے بیت لگامے میری سواری نے مون دے بیت لگامی کہ نہیں حضرت داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ لکھ دے حضور سینی بارگاہ دے وچ ایک سرد رنگ دا دھاگا پیا پاک نبی سی وہ چاہتا اپنے مون دے وچ پا بیٹھے فرمانے حسین ارمانی نہ تھی یار ایک ہی کو لگام بڑھا بے ہی کو لگام بڑھا بے مدینے والے دنوں کرو حضرت پاک حسین جے جھولے اوہ لگام بڑھے نہ ہوں دھاگے دی بولا سی جن جیو حسین اپنی مرضی کرے اگر سجے پاسے چھکے میرا پاک محمد اڑیں دوڑ پر لا دوے اگر کھپے پاسے چھکے میرا پاک نبی اڑیں دوڑ لا دوے اور حضرت داتا علی حجویری خوبصورت سی نتیجہ پیش کیتے آدھے میرا سچا نبیہ آج تیری اوہ مرضی ہے جڑی پاک حسین آج تیری اوہ مرضی ہے جڑی پاک حسین دی مرضی ہے جند جو ہے او لادلہ حسین ہاں جند ناز مدینے والا برداشت کرنا ہاں جند لاد اللہ رب العزت برداشت کرنا ہاں حضور دے نوکرو او پاک حسین خود تطریح گے اپنے نام دے سبیل چلوا گے خود بکھا گے اپنے نام دے لنگر پکوا گے وہ جند جیو آج کتنا مہنگائی دا دورے آج بندہ روٹی واسطے سکھ دے ہاں پانی واسطے سکھ دے ترس دے سی جند جیو مگر میں صدقے دیواں اپنے گھر دی روٹی پوری ہوئے نہ ہوئے حسین دے نام دی سبیل غیرت من ضرور چلے دے حسین دے نام دے لنگر ضرور پکے دے باقی جند جیو میں پیغام دیوان چاہنا سی پاک حسین دے نام دی سبیل آپ کیوں یاد رکھی ودو سے جو یار ہنائیں جہاڑے ایسا سبیل چلاونی ہے پاک حسین دے نام دا لنگر یاد رکھی ودوں وہ جند جیو میں ایک تو اکگال یاد دیوان چاہنا پاک حسین دا قرآن سا کیوں یاد پاک حسین دا سجدہ سا کیوں یاد کنی ہاں کہیں والے پاک حسین دی جو میں سبیل یاد ہے یہ میں پاک حسین دی نمازی تا یاد ہومنی چاہیے یہ میں پاک حسین دی تلاوت قرآن بھی یاد ہومنا چاہیے ایسا اللہ پاک میرے یہ ٹھٹے ٹھٹے الفاظ قبول و مقبول فرماوے وآخر دعوانا الحمدللہ سبحان اللہ سبحان اللہ